پیارا ہے، تساں دوست دیکھ رہے نیں یوٹیوب چینل سانچی ولیج۔ میں اج مائی چلا آیا تے میں پٹھے وڈھ کے جا رہیا مجھی گانے۔ تے اس توں بعد تہانوں میں بڑی نویں نویں انفارمیشن دیواں گا، جیہدے وچ تسی بڑے ہی خوش ہوسو۔ اس توں پہلے اک میری گل غور نال سنو بھئی، تہانوں میں اک ایسا پودا وکھانا جیہڑا تساں پہلی واری ویکھنا۔ تقریباً 100 دے وچوں 80% بندیاں پہلی وار ویکھنا ہے تے کچھ نے پہلے ویکھیا ہوسی، لیکن 80% پہلے بندیاں ویکھنا ہے۔ اس توں بعد میں پٹھے لئی جانا، ایہہ مجھی نوں گھت کے اس توں بعد تہانوں میں وکھاواں گا۔ تے اوہنوں ویکھن واسطے میرے یوٹیوب چینل ساجد ٹی وی HD نوں سبسکرائب کرنا ہے اور بیل آئیکن گھنٹی دے نشان نوں پریس کرنا ہے تاکہ اس جیسی نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ تسی ویکھ رہے نیں بھئی مکی دے پٹھے نیں تے میں لے کے جا رہیا ہاں، کیونکہ مینوں لیٹ ہو گئی ہے بھئی، بارش آئی ہوئی ہے، کافی بارش ہو گئی ہے، اوہدی وجہ نال نا کم خراب ہو رہیا ہے۔ تے مینوں کسے فین دی کال وی آ رہی ہے تے میں اوہدی کال سن لواں تے اس توں بعد تہانوں دوبارہ ملنے آں۔ تے مینوں یاد رکھنا ہے، بھلنا نہیں، جیہڑی گل میں تہانوں کیتی ہے، اس گل تے غور کرنا ہے۔ اس توں بعد بھئی تہانوں میں بوٹا اک وکھانا ہے، پودا، اک درخت، جس طرح دا درخت کھا لین، لیکن ہے اس طرح دا، لیکن اوہدے کچھ خاصیت ہور ہے۔ بہت ہی مہنگا ترین، بہت ہی مہنگا ترین زیادہ درخت ہے، زیادہ مہنگا ہے۔ اوہدے نال دا فی الحال مشکل نال لبھدا ہے، لبھدا ہی نہیں فی الحال، پتوکی دے وچ وی مشکل نال لبھدا ہے۔ تے تہانوں میں وکھاواں گا۔ شکریہ۔ اس توں بعد ملنے آں، میرے فین دی کال آ رہی ہے، میں سن لواں تے اس توں بعد ملنے آں۔ اوکے۔